بسم اللہ الرحمن الرحیم۔ میں دعوت خطاب دیتا ہوں استاد محترم فضیلت الشیخ محبوب عوام حضرت مولانا قاری خالد مجاہد صاحب کو کہ وہ اسٹیج پہ تشریف لائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. وقال اللہ تبارک وتعالی الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات مولا تیری ذات سب سے عظیم ہے. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشیں تے کم بن جاوے میرا. اپنی گفتگو کا آغاز کرنے سے پہلے شان رسالت مہابندر ہدیہ نعت پیش کراں گا. اس تو بعد انشاءاللہ بات چلے گی کہ تیرے میرے دکھاں دا علاج کی ہے. جے کرنا دیدار مدینے والے دا مجبور ہو کے نہیں کہنا خوش ہو کے کہنا سبحان اللہ. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا.
تیرے حج نمازاں روزے بندے آ کے سکھارے، تیرے حج نمازاں روزے بندے آؤ کے سکھارے، جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، جنتی ہے یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ سامعین محترم، یار انہیں بندے توڑ کے پونڈی نہیں قابو آن ڈی۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی عزت مند پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، راؤ خان والا علاقہ رائے وند غیور باشعور باوقار مسلمانوں، مختلف علاقے چوں دیہاتاں چوں محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نوں اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا مل بیٹھنا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، اللہ ذوالجلال ساڈی سب دی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج اس میدان تے، اس مقام تے حویلی اندر بیٹھے ہیں، یا اس نئے تعمیر ہونے والے اس ادارے اندر بیٹھے ہیں، اللہ کل جنت انجی کٹھے فرمائے، حوض کوثر تے اللہ کٹھے فرمائے۔ سارے بزرگ مانے خان صاحب جنہ دے اس حویلی اندر پروگرام ہے، انہ دے فرزند مرحوم بھائی رضوان اللہ مرحوم، اللہ پاک انہ دا کر جنت اندر بڑھائے، اور مولا کریم رضوان بھائی نو کروٹ کروٹ اللہ جنت دیا ٹھنڈیاں ہواواں نصیب فرمائے، اور انہ دے برادران جنہ نے پروگرام دے واسطے محنت کوشش کی تھی، بھائی عمران صاحب اور میرے محترم بھائی میرے نال رابطے چ رہنے والے نواز بھٹی صاحب، بھائی طاہر صاحب اور دیگر جتنے ذی وقار مہمان تشریف فرما لیں، اللہ پاک سب دا اے محبت پیار دا جذبہ قبول فرمائے۔ میرے ذمہ جو گفتگو لگائی گئی وہ ہے کہ تیرے میرے دکھاں دا علاج کیے۔ حضرات اس دور اندر ہر بندہ ہی دکھی نظر آندا ہے، بہت کم لوگ نے جڑے ہمیشہ اپنی خوشحالی دا اظہار کرن، بہت سارے لوگ ایسے نے کوئی بیماری دا شکوہ کردا ہے، کوئی غربت دا شکوہ کردا ہے، کوئی کہندا جی اتنے سال ہو گئے شادی اولاد نہ ہوئی میں تا پریشان ہاں، کوئی کہندا جی اولاد نافرمان ہوگی میں تا پریشان ہاں، کوئی کہندا اللہ نے بیٹیاں دیتی ہیں بیٹا کوئی نہیں میں پریشان ہاں، کوئی کہندا بیماریاں پلے ککھ نہیں چھڑیا میں تا پریشان ہاں، کوئی کہندا میں کس اندر الجھیاں۔ غرض کے ہر بندہ ہی کوئی نہ کوئی دکھڑا اپنے سینے چ لے کے پھردا ہے۔ کچھ لوگ اپنے دکھڑے دوستاں سجنا یاراں عزیزاں نوں سنا لیندے، اور کچھ لوگ اپنا دکھڑا دل ہی دل اندر سما کے پھردے رہندے، زبان کان نال نہیں بول دے مگر زبان حال نال کہندے کہ اے دیکھنے والے میری مسکراہٹ پہ نہ جا، اے دیکھنے والے میری مسکراہٹ پہ نہ جا، یہ تو پردہ ہے درد غم چھپانے کے لیے، اس قدر دکھی اس قدر پریشان کہ اپنا غم اپنے سینے اندر سمائے پھر رہے۔ اور بعض اوقات ایسا ہوتا ہے کہ بندہ اتنا دکھی اور پریشان ہو جاتا ہے
اپنے دکھ اور پریشانی دی وجہ تو اللہ تعالیٰ سب نو محفوظ رکھے، موت نو سینے لان واسطے تیار ہو جاندے اور پھر کی کہندا ہے اللہ ایسی زندگی نو میں کی کرنا ہے جی دے اندر چین کوئی نہیں، ایسی زندگی نو میں کی کرنا ہے جی دے اندر سکھ کوئی نہیں، اے دے نالوں تو میں مر جاواں چنگا، اے دے نالوں موت آ جائے۔ حالانکہ موت منگنی نہیں چاہیے دی، منگنی ہوئے تے اللہ کو شہادت دی موت مگے آگا۔ حضرات اے بار بار کہندا اللہ میں مر جاواں تے چنگا، میں دنیا دی دلدل چ نکل جاواں، پریشانیاں چ نکل جاواں، مگر ایک صاحب دل اللہ والا ایدہ گریبان جنچول کے اینو دعوت فکر دیندا ہے کہ دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے، توجہ میرا دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے، یار مر کے بھی اگر چین نہ آیا تو کدھر جائیں گے، مر کے بھی اگر چین نہ آیا تو کدھر جائیں گے، مرندہ مزاتے تائیں نہ ادھر دم نکلے ادھر جان نکلے ادھر موت ادھر آسمانہ تے اعلان ہو جائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ مسلمانہ مرندہ مزاتے تائنا ادھر جان نکلے ادھر بیماریاں ختم، ادھر جان نکلے ادھر ٹینشنہ ختم ہو جان، ادھر جان نکلے ادھر مصیبتہ مک جان، ادھر جان نکلے ادھر سارے رولے لک جان۔ اللہ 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 کتنی ایسا لو میں ادھر جان نکلے ادھر موت آئے، ادھر قبر شکنجہ بن جائے، ادھر عذاب قبر شروع ہو جائے، مسلمانہ پھر مرندہ فیدا کیے جائے۔ اللہ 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 ایسی زندگی گزار، ایسی زندگی گزار کہ جدو موت آئے نا آسمانہ تے اعلان ہو جائے۔ اللہ اللہ کی اعلان ہو رہا ہے یا ایتھا النفس المطمئنہ، اے میرے ذکر نال اطمینان پان والی روح، اے میری یاد اندر بہلائی جان والی روح، اللہ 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 صبح و شام میری یاد اندر گزارنے والے آ، اللہ پاک دے سامنے سجدے کرنے والے آ، اپنے خالق و مالک دے رستے اندر اپنا مال قربان کر کے اپنے اللہ کو راضی کرنے والے آ۔ یا ایتھا النفس المطمئنہ، اے نماز پڑھنے والے آ، اے رمضان دے روزے رکھنے والے آ، اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کرنے والے آ، اوکھیاں سوکھیاں ویلیاں تے صبر کرنے والے آ، خوشیاں دے موقعیاں تے اللہ دا شکر کرنے والے آ، لوٹ اپنے اللہ وال اس حال اندر کہ تو اللہ تے راضی، اللہ تیرے تے راضی ہے، اس حال اندر لوٹ کہ تو اللہ تے راضی، اللہ تیرے تے راضی، سبحان اللہ۔ اور میرا اللہ راضیوں کے اعلان کی کر رہے، سنو سنو ذرا، مالک کائنات راضیوں کے اعلان کی فرما رہا ہے فادخلی فی عبادی وادخلی جنتی، میرے نیکاں چ شامل ہو جا، میرے جنت اندر داخل ہو جا، میرے نیک بندیاں دا ساتھی بن جا، میرے جنت اندر داخل ہو جا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مرندہ مزاتے آیا نا، مرندہ سواتے آیا نا، ادھر جان نکلی ادھر جنت دے دروازے کھل گئے، ادھر جان نکلی ادھر جنت دے دروازے کھل گئے، ادھر جان نکلی ادھر قبر مسحری بن گئی، ادھر جان نکلی ادھر اللہ پاک نے قبر نو نور و نور کر چھڑے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی جڑی بات میں کرنا چاہنا ذرا توجہ فرماؤ، دو حالت ایسیاں نے جڑی ہر انسان دی زندگی دا اللہ نے حصہ بنائیاں نے، بندہ امیر ہوئے غریب ہوئے، گورا ہوئے کالا ہوئے، عربی ہوئے اجمی ہوئے، شہری ہوئے یا دیہاتی ہوئے، پڑھیا لکھیا ہوئے یا ان پڑھ ہوئے، ہر بندے دی زندگی دا دو چیزاں اللہ نے حصہ بنائیاں، ایک غم اور ایک بولو
تانوں کدے خوشی نہیں آئی؟ ایک غم، ایک خوشی، ایک دکھ، ایک سکھ ہر انسان دی زندگی دے نال نال لے۔ کوئی بندہ کروڑا پتی اربا پتی دعویٰ نہیں کر سکتا کہ میں نو تے غم ہی کدے نہیں آیا۔ کوئی بندہ غریب تو غریب دعویٰ نہیں کر سکتا کہ میں نو سکھ کدے نہیں آیا، میں نو خوشی کدے نہیں ملی۔ نہیں بھائی، اللہ ذوالجلال دا دستور ہے، اللہ دا نظام ہے، کدے خوشی، کدے غم، کدے امیری، کدے غریبی، کدے صحت، کدے بیماری۔ حضرات اللہ ذوالجلال نے زندگی بنائی، خوشیاں اور غماں دا مرکب بنائی۔ آئیے سنیے ذرا، مالک کائنات اپنے بندے دی آزمائشاں کرنا چاہتا ہے۔ اللہ خوشیاں دے کے آزماندا ہے کہ خوشی دے موقع تے لڑیاں پکڑے پاندا ہے کہ میرا شکریہ ادا کردا ہے اللہ اللہ اللہ۔ اور میرا سونا خالق غم دے کے آزماندا ہے، دکھ دے کے آزماندا ہے، اے میرا بندہ صبر بھی کر دے کہ میرے گلے کردا ہے اللہ اللہ اللہ۔ کدے باپ نو جوان پتر دا لاشا اٹھانا پیندا ہے، کدے ماں نو اپنے جوان پتر دا جنازہ ویکھنا پیندا ہے، کدے پتراں نو اپنی ماں دا جنازہ ویکھنا پیندا ہے، کدے بیٹیاں نو اپنے قتل تے سارے باپ دا سارا جنازہ ویکھنا پیندا ہے اللہ اللہ اللہ۔ کدے پیاریاں دے جنازے ویکھنے پیندے، کدے کاروبار دے گھاٹے سہنے پیندے، کدے کوئی غم آندا ہے، کدے کوئی پریشانی آندی ہے اللہ اللہ اللہ۔ اللہ ویکھنا چاہندا ہے میرا بندہ صبر بھی کردا ہے کہ نہیں، اے میرا بندہ میرا دروازہ تے نہیں چھڑدا۔ آ جاؤ آ جاؤ لوگوں سن لو ذرا، دکھ آئے تے تیرے میرے دکھاں دا علاج کی ہے۔ اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ مالک کبریا نے فرمایا لوگوں سن لو، جدو دکھ آئے پریشانی آئے میرا ذکر کریا کرو، مینوں یاد کریا کرو، کیونکہ میرا ذکر دکھاں دا علاج ہے۔ اللہ پاک نے فرمایا میرا ذکر دکھاں دا علاج، میرا ذکر پریشانیاں دا علاج۔ تسکین قلب چاہندے ہو میرا ذکر کریا کرو، دل نو سکون چاہندے ہو میرا ذکر کریا کرو۔ او مسلماناں دولت اندر سکون کوئی نہیں، اللہ دی قسم اٹھا کے کہنا کتنے کروڑا پتی بندے ایسے نے رات نو نیندراں نہیں آندیاں، نیندیاں گولیاں کھا کے سوندا ہے، نشے دے ٹیکے لا لا کے سوندا ہے۔ پتہ چلدا ہے دولت اندر سکون کوئی نہیں۔ اگر سکون چاہندے ہو نا، اے سکون نشے اندر نہیں، سکون اللہ پاک دے ذکر اندر ہے۔ کوئی کہندا جناب جدوں میں پریشان ہوواں میں سگرٹ دا سوٹا لا لینا، کوئی کہندا جدوں طبیعت پریشان ہوندی ہے میں ڈرامہ دیکھ لینا، کوئی کہندا ہے جدوں زیادہ طبیعت پریشان ہوے ٹینشن زیادہ ہوے میں شراب پی لینا، میں نشہ کر لینا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ مسلمانہ اے گانے بجانے، اے فلماں ڈرانے، اے نشے وشے چرساں ہیروین، اے شراب تری تیرے دکھاں دا علاج نہیں نے۔ اللہ پاک دی سچی کتاب نے دسیا ہے اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ پاک دا ذکر دکھاں دا علاج۔ اس وقت میں کہنا چاہنا ہے ذکر اللہ دا بڑا نرالا۔ کھول کے کہو سبحان اللہ۔ اے سبحان اللہ بھی اللہ دا ذکر ہے، سبحان اللہ بھی اللہ دا ہے ذکر اللہ دا بڑا نرالا۔ اللہ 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 ہے ذکر اللہ دا بڑا نرالا۔ ٹوٹیا دلانو جوڑن والا، زخمی دلانو جوڑن والا، تو ذکر دے موتی اے رول بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول، صدا نہیں رہنا کسے لے تیرے اے کول بندیا اللہ ہی اللہ بول۔ بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، دولتاں والے آئے، مربیاں والے آئے، جگیراں والے آئے، عہدیاں والے آئے، اللہ اللہ اللہ۔ بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر نو وچ خواب سما گئے، سب بستر کر گئے ایتھوں گول بندیا اللہ ہی اللہ بول، اللہ اللہ اللہ۔ آؤ مسلمانوں میں دسا دکھاں دا علاج کیے میرے پاک پیغمبر جناب محمد، اونچی کہو
نبی پاک دا پیارا پیارا نام نامی اس میں گرامی آئے. مومنوں چپ نہ بیٹھیا کرو, نبی پاک تے درود پڑھیا کرو. ایک بار درود پڑھے گا اللہ تیرے تے 10 رحمتہ نازل فرمائے گا. ایک بار نبی پاک دی ساتھ گرامی تے درود پاک پڑھے گا اللہ تیرے تے 10 رحمتہ نازل فرمائے گا. اللہ تیرے 10 درجے بلند فرمائے گا. اللہ تیرے 10 گناہ مٹھائے گا. سبحان اللہ سبحان اللہ. حضرات میں عرض کر رہے یا صاحب بی بی میرے پاک نبی علیہ السلام کو لائیے. آگے عرضہ کر دی یا رسول اللہ میں بڑی پریشان ہاں, میں بڑی دکھی آ رہی ہاں, میرے سر دا تاج ابو سلمہ شہید ہو گیا ہے. آقا جی جدوں دا سر دا تاج ٹر گیا ہے دل پریشان رہندا ہے, رات بھی پریشان رہنی آ, دنے بھی پریشان رہنی آ. چھوٹے چھوٹے بچے کمان والا کوئی نہیں. اللہ اللہ اللہ. اور دوسری بات ہے آقا جی یہ تے مینوں بھی پتا ہے کہ بندے دنیا تے آندے بھی رہندے, بندے دنیا تو جاندے بھی رہندے نے. آخر دنیا مسافر خانہ ہے نا, جیڑا بھی آیا ہے رہن واسطے نہیں آیا, جان واسطے آیا ہے. اللہ اللہ اللہ. ایتھے سدا کسے بیٹھیا نہیں رہنا, نہ دولتاں والے نہ غریباں, ایتھے بیٹھیا نہیں رہنا. آخر جیڑا آیا انہیں جانا ہی جانے, جیڑا پھل کھڑیا انہیں مرجھانا ہی مرجھانے, جیڑا کار بنے انہیں ایک دن ٹہنا ہی ٹہنا ہے, جیڑا چن چڑھیا انہیں ایک دن ڈوبنا ہی ڈوبنا ہے. جیڑا دنیا تے آیا ہے بولو انہیں ایک دن, بولو انہیں آخر ایک دن دنیا تو جانا ہی جانے. کہنگی یا رسول اللہ تے میں نو بھی پتا ہے نا کہ بندہ جڑا دنیا تے آیا انہیں جانا ہی جانا ہے. آقا جی غم اس بات دا ہے جدوں بھی ساڈی شادی ہوئی کدے کوئی نچاکی والا مسئلہ نہیں سی بنیا. آقا وہ میرا احساس کر دے سن, میں دا احساس کر دی, وہ میرا خیال کر دے, میں انہاں دا خیال کر دی. آقا جی کدے کہ انہاں میرے دکھ نہیں سی پہنچایا. اللہ اللہ اللہ. ایڈا کرما والا, ایڈا چنگا, میرے سر دا تاج, میرا خاوند, میرا میاں. آقا جی جدو ٹر گیا ہے میں پریشان ہی رہنی ہے, دن رات پریشانی اندر گزردا ہے. اللہ اللہ اللہ. میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دستی دعا یاد کر لیندی ہے, میرے محبوب دی دستی دعا پڑھنا شروع کر دیندی ہے. دعا کیڑی سنو, اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی دسی دعا یاد کر رہی ہے. اللہ اللہ اللہ. آقا علیہ السلام نے دعا یاد کروائی ہے نا. اللہ سونے اتنی بڑی مصیبت جو آئی ہے, اللہ صبر عطا فرما, اللہ نجات عطا فرما. اے میرے مولا کوئی نعم البدل بہتر عطا فرما, تو جو کوئی نعم البدل بہتر عطا فرما. جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی دسی دعا یاد کر دی ہے نا, اللہ جی کوئی نعم البدل بہتر عطا فرما, اللہ کو نعم البدل چنگا عطا فرما. اللہ اللہ اللہ. بی بی ام سلمہ فرما دیا نے نالے پڑھ دی سان نالے سوچ دی سان, ابو سلمہ تو چنگا کون ہوئے گا, ابو سلمہ تو بہتر کون ہوئے گا. سنو مسلمانوں دکھا دا علاج کیے. اللہ اللہ اللہ. اللہ دی بندی اللہ دے کو پہ منگ دیئے, اللہ پاک دا ذکر پہ کر دیئے, اللہ پاک دا کنڈا کھڑکا رہیے. تمہیں اللہ کو منگیا کر, اللہ نو پکاریا کر, اوکھیا سوکھیا ویلے تے اپنے مالک دا کنڈا کھڑکایا کر. مسلمان تینوں مینوں منگنا نہیں آندا, او تے دیندا ہی رہندا ہے, او تے ساری کائنات دیاں چولیاں پڑدا رہندا ہے. اللہ اللہ اللہ. اونوں پکاریا کر, یقین کامل نال پکاریا کر. اللہ صمد اونچی شان والیا, پھر کہو سبحان اللہ. اللہ صمد اونچی شان والیا, تو کر دے کرم دو جہان والیا. اللہ صمد اونچی شان والیا, تو کر دے کرم دو جہان والیا. منگ دیا رہیاں, پکار دیا رہیاں, دا ذکر کر دیا رہیاں. اللہ اللہ اللہ. اس مالک دا ذکر کر دیا رہیاں جس مالک دے ذکر اندر شفاواں ہی شفاواں نے. مسلمانہ تو بھی اپنے اللہ نو پکاریا کر, اپنے مالک دا کنڈا کھڑکایا کر, تو بھی اپنے کریم نو کیا کر. تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے, تیرے نام وچ مولا
شفاواں شفاواں نے تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ مولا شفاواں شفاواں نے اللہ اللہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاوندا اے میرے عرشاں والے یا ربا جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاوندا رحمتاں دا مرکز بن گئیاں اٹھاواں نے رحمتاں دا مرکز بن گئیاں اٹھاواں نے تیرے نام وچ مولا اللہ اللہ تیرے نام وچ مولا شفاواں شفاواں نے بڑا پیارا جملہ ہے اللہ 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 تخ کھو وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی کھو وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی ہتھی جن سٹیا سی سکیاں پراواں نے بھئی ہتھی جن سٹیا سی سکیاں پراواں نے تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ مولا شفاواں شفاواں نے اللہ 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 قرآن کی کہہ رہا ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اللہ روخہ والیا اٹھیل پور تو آنے والو امیر محمد تو آنے والو راجہ جنگ تو آنے والو نبی پاک دو پروانو کوٹرہ دکشن تو آنے والو رائیونڈ تو آنے والو محبت دی بات سننا ذرا تیرے میرے دکھان دا علاج کیے اللہ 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 بی بی ام سلمہ اللہ دا ذکر کر دیا رہیاں اللہ دا نام جپ دیا رہیاں اللہ پاک دے نام دا وظیفہ کر دیا رہیاں ایک ویلا آیا اللہ پاک نے قدرت دے کاغذات فیصلہ لکھ چڑیا اے میری بندی ام سلمہ تو تے سوچ رہی ابو سلمہ تو بہتر کون ہو سکتا ہے ابو سلمہ تو چنگا کون ہو سکتا ہے ہن میں تینوں او دی عزت آبرو بنان والا جی دے ورگا پوری کائنات اندر میں پیدا ہی کوئی نہیں فرمایا تینوں او دے لڑ لا دیا گا جی دے جیسا پوری کائنات اندر میں پیدا ہی نہیں فرمایا سبحان اللہ او کون ہے جی دے ورگا پوری کائنات اندر کوئی نہیں آیا وامنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم جی دے بارے قرآن کہہ رہا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین وہ کون ہے جڑا بی بی ام سلمہ نو اللہ نے عطا فرمایا جی دیا تعریفاں قرآن کر رہا ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے انکا لعلی خلق عظیم بیٹا لائق ہوئے ماں باپ تعریفاں کر دینے اللہ اللہ نو چنگی ہوئے سسرال تعریفاں کر دے جوائی چنگا ہوئے سس سورا تعریفاں کر دینے شاگرد لائق ہوئے استاد تعریفاں کر دے استاد محنتی ہوئے شاگرد تعریفاں کر دے بیلی چنگا ہوئے وفادار ہوئے تیار تعریفاں کر دے گوانڈی چنگا ہوئے تے گوانڈی تعریف کر دے لیکن لوگوں میں او دیئے تعریفاں کر رہے ہیں جی دیاں جگ بھی تعریفاں کر دے تے عرشاں والا خود رب بھی تعریفاں کر دے جی دیا جہان تعریفاں کر دے قرآن تعریفاں کر دے عرشاں والا رحمان تعریفاں کر دے اللہ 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 بی بی ام سلمہ اللہ نے لال عطا فرمایا جی دے حسن تے رب بھی ناز کرے کھل کے کہو سبحان اللہ
جی دے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے طٰہٰ یاسین مزمل دے طٰہٰ یاسین مزمل دے پا رب کول لقب تے شان آیا کائنات دا سونا امام آیا کائنات دا بن کے امام آیا جید حسن دی جگ وچ تم پہ گئی جید شان دی جگ وچ تم پہ گئی سارے نبیاں دا سلطان آیا کائنات دا سونا امام آیا اللہ اللہ منگ دیا رہیاں اللہ کلو منگ دیا رہیاں تو بھی اللہ کلو منگیا کر اللہ دی قسمیں سارے خزانہ دا مالک اللہ ہے زمین و آسمان دا مالک اللہ ہے ساری کائنات اختیار بھی اللہ کولے اقتدار بھی اللہ پاک دے کولے او دے کلو منگیا کرو ساری کائنات میں عطا کرنے والا ہے حضرات تیرے میرے دکھاں دا علاج کیے مانگ دیا رہیاں اللہ پاک نے ام سلمہ تو آخری نبی دی عزت بنا کے ام المومنین بنا چھڑے بی بی ام سلمہ نو اللہ پاک نے ام المومنین بنا چھڑے آئے آؤ مسلمانوں سن دے آؤ ذرا اے تے بی بی اینا ایک نبی نل ملاقات کراواں اس نبی تے بڑی وڈی پریشانی آئی عرض کرنا چاہنا دکھاں دا علاج کیے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کدے بیٹھے طبیعت بے چین ہو جاندی آقا پریشان ہو جاندے نا آپ فرماتے بلال چل اذان کہے نماز پڑھیا میں محمد دے دل نو سکون مل دے چل بلال نماز پڑھیا میرے دل نو سکون ملدا ہے نماز پڑھیا میرے دل نو چین و قرار ملدا ہے اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں سننا ذرا ایک نبی تے بڑی وڈی پریشانی آئی اس نبی دا لال گم ہو گیا اس نبی دا سونا لال گم ہو گیا اللہ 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 گم کیویں ہویا پراتوں کے نہ لے گئے سیر دے بہانے لے گئے شکار دے بہانے لے گئے جناب یعقوب علیہ السلام نو مطمئن کر کے لے گئے اندر دے راز جان دے تے اللہ جان دے تے کلا جان دے اندر دے راز کون جان دے اللہ دی قسمیں جے جناب یعقوب علیہ السلام نو پتہ چل جاندا کہ میرے بیٹے کی پلان بنا کے آئے کی پروگرام بنا کے آئے کی منصوبہ بنا کے آئے ایماندار نے دسو کدے بیٹے یوسف علیہ السلام نو نال ٹور دے کدے نال نہ ٹور دے تے جے جان بجھ کے ٹورے پتہ سی اینا لے جانے کھوج چھوڑ دے رہے تے پھر رون دا کوئی معنی بندا پھر رون دا کوئی تک نہیں بندا نبی روئے ایک سال نہیں 23 سال روئے اتنا روئے کہ شاید اللہ دی زمین تے کوئی انسان نہ رویا بڑیاں ماں پتران دے غم وچ روئیاں بڑے بڑے باپ بیٹیاں دی جدائی وچ روئے بہناں اپنے ویراں دیاں جدائیاں چ روئیاں بھرا اپنیاں بہناں دی جدائی چ روئے بیویاں خاونداں دی جدائی چ روئیاں لیکن لوگوں جتنا یعقوب علیہ السلام روئے شاید اللہ دی زمین تے کوئی اتنا نہ رویا ہوئے اللہ پاک دا قرآن کہندا ہے وَب یزت عینا جناب یعقوب علیہ السلام تے نہ روئے نے اینا پتر دے غم وچ روئے نے اینا بچے دی جدائی وچ روئے نے کہ رو رو کی اکھیاں دا نور ہی چلا گیا اکھیاں سفید ہو گیا رو رو کے اللہ واللہ اللہ اتنا روئے جناب یعقوب علیہ السلام بیٹے لے گئے جا کے خوش پیا قافلے والے کھڑ لے آئے اسے قافلے والے ویچڑے آئے ایک قافلے والے لے گئے مصر دی منڈی اندر جا کے مصر دے بازار اندر مصر دی منڈی اندر جناب یوسف علیہ السلام نو ویچیا اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا ذرا توجہ فرمانا اج نبی زادہ مصر دی منڈی اندر وکیا ہے اللہ اکبر کبیرہ بڑے بولیاں لائیاں بڑے خریدار بن کے آئے مگر سب تو بڑھ کے اچھی بولی لا کے عزیز مصر نے خریدے آئے وزیر خزانہ نے خریدے آئے اللہ اللہ خرید کے اپنے گھر لے جاندہ ہے جا کے بیوی نو کی کہہ رہے آئے اکرمی مثواه اے میری گھر والی دیکھ کتنا قیمتی غلام لے کے آیا سونے دے ملدہ غلام ہے سونے نال برابر تل کے بھی اگر بیچیا جائے خریدیا جائے تے پھر بھی یہ نالوں مہنگا ہے سونے نالوں مہنگا غلام میں بڑی قیمتاں بھر کے لے کے آیا اکرمی مثواه
اس لڑکے دا خیال کرنا ہے، اس غلام دا خیال کرنا ہے۔ ادھر حال کیے جناب یعقوب علیہ السلام روئی جا رہے، پترا نے جا کے کہ ابو جی اسے دور چلے گئے، شکار پیچھے چلے گئے، اپنے ویر یوسف علیہ السلام سامان کو کھڑیا کر کے چلے گئے، پیچھے کوئی ظالم بیڑیا آئے ساڑھے ویر نو آ کے کھا گیا ہے۔ اللہ اللہ اللہ، بابا جی اسی سچ پہ بولنے، جھوٹ نہیں پہ بولنے، سچ پہ بولنے، پر لگدا ہے تسا یقین کوئی نہیں کرنا، لگدا ہے تسا ساڑی گل تے یقین کوئی نہیں کرنا۔ اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام سے خشیاں تاری ہو گیاں۔ او کرتا خون والا جنہوں جعلی خون لا کے لے آئے سن، اللہ دے نبی نے کھیا تے لایا ہے نا، محبت پیار نہ لایا۔ آئے میں صدقے جاواں میرے یوسف دا کرتا، آئے میں صدقے جاواں میرے شہزادے دا کرتا ہے، نال بے ہوشیاں تاری ہو جاندیاں۔ جدوں ہوش آیا نہ فرمان لگے میرے بچیو لیاؤ کرتا کیڑا ہے۔ اللہ اکبر کبیرہ، حضرات میں بات دور نہیں لے جانا چاہتا۔ اللہ اللہ اللہ، ادھر باپ رو رہا ہے پریشانی دا عالم نا، اللہ اکبر کبیرہ، روندیاں اکھیاں دی بنائی چلی گئی۔ اللہ جی میرا یوسف کدوں آئے گا، اے میرے سونے اللہ میرا شہزادہ کدوں آئے گا۔ اللہ جی دی یاداں نے تڑپا چھڑیا، جی دی محبت نے تڑپا چھڑیا، اللہ میرا یوسف کدوں آئے گا۔ اللہ اللہ اللہ، سونے یوسف کدے میرے کول آویں، میں تینوں سینے لالا پیار کراں، اے میرے یوسف میرے کول آویں تینوں سینے لالا محبتاں کراں، میں تیرے چہرے بوسے دیواں۔ لیکن اللہ دی مرضیاں نے اللہ سمیشاں کرن تے آئے تے پیغمبراں دی سمیشاں کر لیندا ہے۔ اللہ امتحان لین تے آئے تے نبیاں دے بھی امتحان لے لیندے، اللہ سمیشاں لین کرن تے آئے تے انبیاء دیاں سمیشاں کر لیندے۔ حضرات توجہ فرمانا، دکھاں دا علاج عرض کراں گا، اس نبی تے کوئی چھوٹا دکھ نہیں آیا، بڑا وڈا دکھ آیا ہے، بڑا وڈا صدمہ آیا ہے۔ رات نو کدے لیٹیاں لیٹیاں پتر یاد آ جاندا ہے، اٹھ کے بیٹھ کے رونا شروع کر دیندے۔ اللہ اللہ اللہ، اٹھ کے بیٹھ کے رونا شروع کر دیندے۔ اللہ میرا یوسف کدوں آئے گا، اللہ میرا یوسف کس حال وچ ہوئے گا، اللہ میرا یوسف کتے چلا گیا، اللہ کدوں آئے گا میرا سونا۔ اللہ اللہ اللہ، انما اشکو بسی وحزنی الی اللہ۔ حالے جناب یوسف علیہ السلام نو تلاش پہ کر دینے، یوسف علیہ السلام دیا تلاشاں جاری نے۔ اللہ اللہ اللہ، آخر کو ویلا بھی آئے نا، بنیامین بھی گم کر بیٹھے۔ مسلمانوں میں بات لمبی نہیں کرنا چاہتا، کیویں واقعہ پیش آئے۔ ادھر جناب یوسف علیہ السلام مصر بھیج گئے، عزیز مصر دے گھر چلے گئے، پھر چلدیاں چلدیاں جیل جانا پیا، خواباں دی تعبیر دسی، پھر جا کے عزیز مصر نو میرے یوسف دی قدر و منزل دا پتہ چلیا، انہوں نے اپنا مشیر بنایا، اپنا رفیق خاص بنایا، پھر وہ فوت ہو گیا، اور اختیار بھی یوسف علیہ السلام کو مل گئے۔ آج میرا یوسف خود عزیز مصر بن گیا، منڈیاں چ وکن والا، کھوج سٹیا جان والا، آج کی بن گیا بولو ذرا، کنے بنایا؟ وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے۔ کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ تو اس منتشا وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ اللہ پاک نے عزیز مصر بنا چھڑے آئے، ادھروں قید آ گیا ہے، قید بڑا سخت قسم دا ہے۔ اللہ اللہ اللہ، جناب یوسف علیہ السلام نے سارا خلا مصر دا تڑاں دے اندر، گوداماں دے اندر، خلیاں دے اندر محفوظ کر کے رکھے آئے۔ جس ویلے قید آ گیا نہ خلیاں دے منہ کھول دیتے، اعلان کر دیتا لوگو میں کریٹ فکس کیتا ہے، میں ڈیپو سسٹم چلا چھڑے، آ جاؤ خلا لے جاؤ، اپنی اپنی لوڑ دے مطابق خلا لے جاؤ۔ دنیا خلا لے کے جا رہی ہے نا،
ادھروں خبراں چل دیاں کینان پہنچیاں. جناب یعقوب علیہ السلام نے سنیا ہے کہ مصر اندر ایک نواں بادشاہ بڑے، ایک نوجوان بادشاہ بڑے، بڑی سخاوت والا ہے، بڑے کھلے دل والا ہے، لیکن اے نہیں سی پتا کہ ہوتے میرا گم ہویا شہزادہ یوسف. اس بات کا پتا ہاں. بیٹے بلائے، آؤ میرے بیٹو بات سنو. سارے بیٹے آ گئے. فرما لگے بیٹا دیکھ لو گھر دے حالات کی بڑے پے، قید سالی آ گئی ہے، غلہ ختم ہو گیا ہے، آٹا دانا مک گیا، بچے بلکھ رہے نے. جاؤ میرے بیٹے 10 پتر میرے چلے جاؤ، کڑیل جوان چلے جاؤ، پیسے لے لو تھوڑے تھوڑے، جاؤ مصروں آٹا غلہ لے کے آؤ. حضرات اللہ دا قرآن دس دے 10 پر آ چلے. کتھوں چلے دسو بلا؟ کنانوں چلے. کتھے پہنچے؟ کس واسطے پہنچے؟ بولو بولو ذرا. 10 پر آ پہنچے غلہ لین واسطے. جس ویلے دربار اندر داخل ہوئی نا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ. جدو دربار اندر 10 جوان داخل ہوئے نا، جناب یوسف علیہ السلام نے پہلی نظر دسے پہچان لے. آتے میرا بھائی یہودا آ گیا ہے، آ رویل آ گیا ہے، اے لاوی آ گیا ہے، اے شمون آ گیا ہے. اپنے پراواں نو پہچان لیا. اے کھوٹ سٹن والے آ گئے، اے من چھنڈا مارن والے، چھڑیاں مارن والے آ گئے. اللہ واللہ اللہ مالک کائنات دا قرآن کہندا ہے جناب یوسف علیہ السلام نے اپنے 10 بھائی پہچان لے، مگر انہاں 10 پائیاں نو پتہ نہ چلیا کہ عزیز مصر کون ہے، اے غلہ ونڈن والا کون ہے، اے بادشاہی دے تخت بیٹھن والا کون ہے. اے کوئی پتہ نہ چلیا. اور لوگوں تسی کہندے ہو غصہ تے نہیں کردے. میری قوم کہندی ہے بابے دیاں بلیاں بھی سب کو جان دیاں نے، بلیاں بھی سارا کو جان دیاں. کملیا ویرا ایویں نہ کریا کر. آ ویکھ میں تینوں نبیاں دے شہزادے دی گل سنا رہے ہاں، پیغمبر دی گودی کھیڑن والے دی بات سنا رہے ہاں، نبی دے نال بیٹھ کے کھان والے جنہاں دے منہ متھے نبی چومے نے. اللہ واللہ اللہ جنہاں دے ہونٹاں تے نبی بوسے دیندے رہے، جنہاں دی اکھیاں تے نبی یعقوب علیہ السلام بوسا دیندے رہے. سامنے بھرا بیٹھا ہے مگر پہچان سکے؟ بولو نہیں پتا چلیا کون؟ ہاں بھائی کتھوں آئے ہو؟ جی اسی کنانوں آئے ہیں. اچھا بڑی دوروں آئے ہو بھائی، تجھ سے بڑی دوروں. اور بھائی یہ بندے آئے بھی نا پانی شانی پلاؤ بھائی. کرندیاں دی ڈیوٹی لائی، نوکرہ چاکرہ دی ڈیوٹی لائی، پانی شانی پلاؤ، ناشتہ کراؤ. دوروں آئے نے خدمت کرو. پتہ تو چل گیا سی نا کون نے. بڑی خدمت کی تھی، تواضع کی تھی، سیوا کی تھی. اچھا بھائی کون ہوندے ہو؟ جی اسی یعقوب پیغمبر دے بیٹے. سبحان اللہ سبحان. تے تسی غلہ لینے دی دوروں کہن لگے جناب کی کریے حالات دستائے آئے ہیں، ساڑھے قید سالیاں پہ گئیاں، غلہ ہو گیا ہے، غلہ ختم ہو گیا ہے، حالات بڑے سخت ہو گئے نہیں، بڑی دوروں غلہ لینا آئے ہیں. اللہ واللہ اللہ تے تسی ماشاءاللہ دسے پر آئی ہو. اللہ پاک دا شکر ہے جی تسی 10 دی گل کر دے ہو. سی تے 11واں گھر بھی چھڑ کے آئے ہیں. ایک پرا گھر بھی چھڑ کے آئے ہیں. اچھا ماشاءاللہ پھر تسی 11 ہو گئے نا. کیا بات ہے 11 پر آؤ. ایک کہندا تسی حیران ہو گئے 11 تے اسی تے خیر نال کدے 12 بھی ہوندے ساں. کنے ہوندے ساں؟ دسن کینوں ڈے نے 12 ہوئی تے اسی تے 12. اچھا تسی 12 سو چو 12واں کتھے؟ بس یہ گم ہو گیا، گواچ گیا دی گل نہ کرو. نہیں یار پھر بھی بس یہ گم ہو گیا. نہیں نا اسی فی الحال 11 ہی چھوٹا 11واں گھر چھڑ کے ہن 10. اچھا انج کرو بھائی جدو دوبارہ آؤ نا تے او 11ویں بھرا نو بھی نال لے آنا. ایک بندے دا راشن میں تانوں سپیر دے دیاں گا، ایک اونٹ دا غلہ دیاں گا، لدیا اونٹ. کدوں؟ جدو بھرا نو نال لے کے آؤ گے میرا جی کردا ہے میں تہاڈا بھرا ویکھاں. لو جناب تے نال نوکراں دی ڈیوٹی لائی بھی جن پیسے لے آئے نا یہ پیسے نہیں رکھنے. جی کی کریے؟ کہتے جدو بوریاں بھرو نا غلے دیاں تے سارے دے پیسے او دی بوری چ پا کے نا تو منہ بند کر دینا. ایدی وجہ کی سی؟ ایدی وجہ سی بھی جے پیسے گھر نہ ہوئے نہ دوبارہ آنا ہی نہیں. جے کر پیسے ہون گے انہاں پیسے دا غلہ لین دوبارہ آن گے نال بنیامین آئے گا، بھرا دی زیارت ہو جائے.
اور ویکھو پرانل ملاقات واسطے کیسے مانے پہ بندے نے اج پاکستانیاں افسوس ہوندا ہے سن کے اج کار اندر اساں اسلحہ رکھیا ہے پرا واسطے ڈانگا رکھیاں پرا واسطے کوڑی رکھی ہے پرا واسطے کیس کیتا ہے پائی دے خلاف عدالت چلے ہیں پائی دے خلاف ہائے ہائے میں رب دا واسطہ دے کے عرض کرنا چاہواں گا مسلماناں روخاں والیا اس زمین نہ لب جاندیاں مکان لب جاندے دکاناں جگیراں لب جاندیاں اللہ پاک دی قسم ماں جمے پرا نہیں لب دے ہر شے لب جاندی پیسہ لب جاندا دولتاں لب جاندیاں نے مگر ماں جمے پڑا نہیں لب دے انہاں پراواں دے واسطے اسلحے لئی بیٹھا ہے انہاں پراواں دے واسطے بندوقاں پستول لئی بیٹھا ہے اللہ تو ڈریا کر پراواں نال پیار کریا کر پراواں نال محبت کریا کر پراواں دا پرا بن کے رہیا کر اللہ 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 ہر شے لب جانی ہے مگر پرا نہیں لبنے آؤ مسلمانوں ذرا توجہ فرماؤ نا اللہ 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 ہر کام اندر ویر پیارے یاد شتابی آول اللہ واللہ اللہ ہوئے قدر معلوم بے قدران جد قبران وچ جاول او دو پتہ چل رہا ہے جدو چہرے چھپ جاندے نے او دو پراواں دی قدر دا پتہ چل رہا ہے جدو پراواں دے چہرے نظر نہیں آندے مسلماناں پراواں دی قدر کریا کر پراواں نو اپنا بازو تے باں سمجھیا کر اللہ واللہ اللہ او مسلمانوں ذرا توجہ فرماؤ نا انہاں دی بوری اندر پیسے رکھوا دیتے منہ بند کر دیتے گئے نے قافلہ روانہ کر دیتا گیا ہے جس لئے قافلہ تریا نہ توجہ میرے ول فرما دے جاؤ قافلہ چلا گیا سارے راہ تعریفاں کر دے گئے بڑا چنگا بندہ بڑا چنگا عزیز مصر باپ دے کول گئے اوتھے جا کے بھی تعریفاں کیتی جاندے ابو جی عزیز مصر بڑا ہی چنگا بندہ ہے اونے تے سر نال اتنا پیار کیتا ہے ایویں تے بھرا بھی بھراواں نال پیار نہیں کردے جویں عزیز مصر نے سر نال پیار کیتا ہے ابو جی ایڈا چنگا بندہ ایڈا کرما والا بڑے اخلاق والا ہے اللہ واللہ اللہ جناب یعقوب کہنے لگے پترو توڑا کھولو آٹا بناؤ روٹی کھائیے گھر اندر آٹا مکے آئے جدو توڑا کھولے آتے بھی چو پیسے نکل آئے توڑا کھولے آئے بولو تو صحیح آئے دوسرا کہندا میں نہ اپنا توڑا کھونا انہیں بوری کھولی دو دے بھی نکل آئے تیسرے کھولی دو دے نکل آئے ابا جی ایڈا چنگا بندہ انہیں ساڑھے پیسے بھی نہیں رکھے ناشتہ بھی کروایا کھانا بھی کھلایا پانی بھی پلایا سانو سون واسطے آرام واسطے جگہ بھی دیتی ابا جی ویکھو ایڈا کرمال ہے ساڑھے پیسے بھی واپس کر دیتے ہن ساڑھے زمے نے چھوٹا جا کم لائے کہندا سی دوبارہ آؤ نہ چھوٹے ویر نہ لیندیاں آنا اللہ واللہ اللہ ابو جی ایک تے سسی زبان نو سچے ہو جاواں گے تے دوسری بات اے نا کہ ایک بندے دا راشن بھی زیادہ مل جائے گا ایک بندے دا راشن بھی جناب یعقوب علیہ السلام فرمان لگے نہ بچے باقی ساری عمل لواں گا پر بنیامین نال میں نہیں بھیجنا حالے تے یوسف دیاں جدائیاں دے زخم نہیں کھلے حالے تے یوسف دیاں جدائیاں نہیں کھلیاں میں بنیامین نو کیویں روانہ کر دیا منتاں ترلے کر لا پے ابو جی عزت دا مسئلہ ہے ابو جی ساڈے وقار تے اعتماد دا مسئلہ ہے بنیامین نال روانہ کر دیو منتاں ترلے کیتے باپ ہوندا ہے نا آخر دل وچ رحم آ گیا کہ میرے پتر ترلے مارن دے نے کہ میرے پتر منتاں پہ کر دے نے اللہ واللہ اللہ بیٹے نو نال تیار کر چھڑیا توجہ فرمانا ذرا ہن جدوں دوسرا روڑ گئے پہلا روڑ گئے سننا ہن دوسرا روڑ گئے پہلا 10 گئے تے ہن کنے سارے بولو ہن جدو 11 پہنچے نا اللہ واللہ اللہ انہاں نے دو بندیاں نو دو پراواں نو ایک علیحدہ کمرے اندر آرام واسطے بھیج دیتا ہے جاؤ آرام کرواتے چلے جاؤ 10 پراواں دے 5 جوڑے بن گئے کنے جوڑے بن گئے تے ایک کلا رہ گیا ایک او کون ہے اکھیاں چ موٹے موٹے اتھرو آ گئے اکھیاں ڈل پیاں دل پھس گیا عزیز مصر تخت اٹھینا تھلے آ گئے اج موڈے تے ہاتھ رکھیا سائیڈ تے لے گئے سونیا کی گل خیر ہے روڑی لگ پیا ہے بھراواں دے نال آ کے بھی بندہ پریشان ہوندا ہے بھراواں دے نال آیا تے روئی جا پتہ تے ایسے نا بنیامین چھوٹا بھرا ہے اللہ واللہ اللہ کہن لگے جناب اج جے میرا کتے ماں جمیا ویر یوسف ہوندا تے اسی بھی دوویں بھرا کمرے وچ رہندے اسی کٹھے رہندے کٹھے سوندے بیندے کھاندے پیندے اج مینوں وچھڑیا ویر یاد آ
گیا ہے انہاں دساں دی ماں لئی آئے میری تے میرے ویر یوسف دی ماں رحیل ہے میں رحیل وچوں اے لیا وچوں اللہ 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 میرا جڑا سکا بھرا یوسف سی نا انہاں بھراواں دے نال سیر واسطے گیا انہاں دے بقول بگیاڑا کھا لیا اج تک واپس نہیں آیا ساڈا ویر اج تک واپس نہیں آیا او میرا سکا بھائی سی او میرا سکا ویر سی جناب یوسف فرماندے یا رو نہیں ذرا میری اکھیاں وچ اکھیاں تے پا ذرا میرے چہرے تے نظراں تے مارنا اللہ اکبر کبیرہ کہن لگے سونے تے تسی بھی بڑے ہو پر میرا ویر یوسف بڑا ہی سونا سی میرا لالا یوسف بڑا ہی سونا سی میرا بھائی جان یوسف بڑا سین و جمیل سی تواڈے طرح بڑا پیارا سی جناب یوسف نے پھٹ کے سینے لا لیا تے نال آپ بھی اکھیاں ڈول پئیاں تے کہندے کی نے انی انا اخوکا انی انا اخوکا جڑے بھرا دیاں گلاں کر کر کے رونا ہے جڑے بھرا نو یاد کر کر کے رو رہا ہے او سونیا تیرا بچڑا ویر یوسف میں ہی آ او تیرا لالا یوسف میں ہی آ او تیرا بھائی جان یوسف میں ہی آ بھراواں نو دسی نہ راز نہ کھولی میں تینوں اپنے کو رکھن دا جتن کراں گا کوئی بہانہ بناواں گا پر راز نہ کھولنی دسی نا اللہ واللہ اللہ اللہ دیاں مرضیاں نے نا اللہ پاک دیاں مرضیاں نے اللہ اکبر کبیرہ پیار دیاں گلاں کیتیاں محبت دیاں گلاں کیتیاں نے کھلایا پلایا پیار کیتا محبتاں کیتیاں جس ویلے قافلہ تیار کر لگے لو بھی کنان والے دا قافلہ تیار کرو نا انہاں دے بورے اندر دانے پاؤ دانے پا دیتے گئے ایک نوکر دی ڈیوٹی لائی جڑا چھوٹا لڑکا بھی نہیں امین نامی آئے اے دے توڑے اندر میرا پیالہ چھپا دینا اے دے توڑے چ میرا چھپا دیتا گیا منہ بند کر دیتے گئے سامان لد دیتا گیا قافلہ روانہ کر دیتا گیا ایویں تو قلعہ دو قلعے ڈیرے باہر نکلے نا تے پیچھوں آواز آنی شروع ہو گیاں ایوہ العیر ایوہ العیر بھئی رکو رکو قافلے والوں کنانیوں رکو بادشاہ دا پیالہ نہیں مل رہا یہ واپس آگے کہنے لگے جناب اسی چوریاں کرنے والے نہیں اسی نبی دی اولاداں چنگیاں دے پتر مندے کم نہیں کریا کر دے چنگیاں دی اولاداں پیڑے کم نہیں کریا کر دیاں روخاں والے میری قوم دے جوانا برے کم کر کے پیڑیاں حرکتاں کر کے ماپیاں نو بدنام نہ کریا کر اپنے باپ دی پاگ نو داغ نہ لایا کر اپنی ماں دی پاک چادر نو داغدار نہ کریا کر اللہ واللہ اللہ حضرات توجہ فرماؤ حضرات توجہ فرماؤ نا کہندے جناب اسی چوریاں کرنے والے نہیں فرمایا اسی کدوں کہندے تسی چور ہو پر تلاشی تے دینی پہ گی نا آخر ساڈا نقصان ہویا تلاشی تے دینی پہ گی نا حالے تلاشی شروع نہیں کی تھی فرمان لگے پہلے اے دسو نا جے ساڈا فرض کیتا مال نکلایا جے ساڈا پیالہ نکلایا جے ساڈا ٹوپا نکلایا پھر سزا کی ہونی چاہیے کہندے جی ساڈے ابا جان تے فیصلہ یہ کر دے جدے کولوں مال نکلے اونوں رکھ لیا جاندا ہے یہی تے یوسف علیہ السلام چاہندے سن یہی تے او کام ہی اسے واسطے کیتا سارا لو جناب تلاشی لو بڑے دا توڑا کھولیا جی کوئی نہیں عہدہ کھولو جی کوئی نہیں عہدہ کھولو جی کوئی نہیں اور پرلا کھولو جی کوئی نہیں سارے توڑے کھولے ایا چھوٹا منڈا بنیام ایدہ کھولو بھائی جدے دا بورا کھولیا وچ ہاتھ ماریا پیالہ نکلایا یہ نکلایا کیوں بھائی تو اسے کہتے اسی نبی دے پتر اسی بڑے چنگے ہیں تے چنگے پہ کم کر دے او یا چنگا کم کیتا جے کہندے جناب گل یا پڑھا ساڈا ضرور ہے پر اے دی ماں ہو رے ساڈی ماں اے رحیل وچوں میں لیا اسی لیا وچوں اے دی ماں ہو رہے اسی تانوں ایک گل دسنا چاہنے ہیں جے سانوں گل کرن دا موقع دیو کہو کی کہنا چاہندے ہو قالو ان یسرق فقد سرق اخ له من قبل جے نے چوری کر لیے جے بنیامین نے تہاڈا پیالہ چرا لیا ہے نا ایک دا سکا بھرا یوسف ہوندا سی او بھی انج دے کم کر لیندا سی کوئی گل سمجھ آئی ہے کون کہہ رہے ہیں دس دے کنوں کہہ رہے جیڑا ایڈا سکا بھرا سی نا گم ہو گیا ہے
हाले भी कोई पता नहीं चलिया ये कौन है, एक किदे नाल गल्लां पे करने हाले भी कोई पता नहीं चलिया। गैब दी खबरां ते मेरा मौला जानदा है, गैब दा इल्म ते मेरा अल्लाह सोना ही जानदा है। अल्लाह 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 मुसलमाना वेख ले नबी दे पुत्रां दी गल सुना रहा, मैं किते आम मलंगा बाबियां दी गल नहीं सुना रहा, मैं आम मौलवी पीरां दी गल नहीं सुना रहा, मैं नबी दे बच्चों दी बात सुना रहा। मैं हाले भी पता नहीं चलिया है कौन है। कहंदे जी दा भरा हुंदा सी ओ भी इंज दे काम कर लैंदा सी। अल्लाह पाक फरमांदे लोगो मेरे नबी दा जिगरा वेखो, मेरे यूसुफ दा हौसला वेख लो। जिन्ना भरावां ने खूह अंदर सुटिया, जिन्ना भरावां ने वेचिया, जिन्ना भरावां ने ज़्यादतियां कीतियां, अज मुंह ते बैठ के चोर भी कहंदे पए ने, पर मेरे यूसुफ ने सी नहीं कीती, मेरे यूसुफ ने दम नहीं मारिया, गुस्से विच नहीं आए, जज्बात विच नहीं आए। अल्लाह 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 वाह मेरे मौला मैं तेरे प्यारे दी इज़्ज़त तो कुर्बान जावां। कहंदे भी तुसी जा सकदे हो, ये लड़का नहीं जा सकदा क्यों, इहदे कोलों मेरा माल बरामद हो गया है, इन्हें चोरी कीती है। कहंदे जनाब गल एवे दा बुढ़ड़ा बाप है, ओ ते यूसुफ दियां जुदाइयां भुल नहीं सकिया। जदों सुनेगा बिन्यामीन दे बारे ओहदे कोल एडा वड्डा सदमा बर्दाश्त नहीं होना। साडे विचों जिन्नों चाहो कैद कर लो, इनू रिहा कर दो, इहदे बुढ़े बाप को सदमा बर्दाश्त नहीं होना। फरमा माज़अल्लाह अल्लाह दी पनाह चोरी कोई करे सदा कोई भरे, ये नहीं हो सकता। जिहदे कोलों माल बरामद होया ओनू मैं रखांगा, किसी होर नूं मैं रखण वास्ते तैयार ही नहीं आ। यहूदा कोल बह गया, बाकी चले गए। जाके कहेंगे अब्बू जी की दसीए तुहाडे पुत्र ने चोरी कर ली है, वो चोरी दे केस अंदर फड़िया गया है। अब्बू जी सानू भी शर्मिंदियां कर छड़िया है। अल्लाह दे नबी दे दिल ते चोट लगी है ना, फरमा क़ाला बल सव्वलत लकुम अनफुसुकुम अमरा फसब्रुन जमील फसब्रुन जमील। बच्चों मेरा पुत्र चोरियां करने वाला नहीं, मेरा लाल चोरियां करने वाला। लगदा को कहानी कर आए हो, लगदा को चाल चल आए हो, मेरा पुत्र चोरियां करने वाला नहीं, लगदा को अपने दिल दियां मर्जियां कर आए हो। अच्छा फिर पुछो पुत्रो सबर ही करांगा क्यों, सबर बिना दुख टल दे नाई, ते सबर दुखां दा दारू, ते सबर बिना विच मुसीबत कोई नहीं बनदा वारू। अल्लाह अल्लाह अल्लाह। आखिर एक वेला आया ना गल्ला फिर मुक गया, दाने मुक गए। कहने लगे पुत्रो जाओ तीसरी बार चले जाओ गल्ला लेके आओ। हुण जदों तीसरी बार पुत्रा नूं तोरिया ते 3 ड्यूटियां लाइयां। अल्लाह अल्लाह रौखा वाले गौर करी जरा, 3 ड्यूटियां की लाइयां ने। एक ड्यूटी ते लाई है कि मेरा बिन्यामीन छुड़ा के ले आना है, दूसरी ड्यूटी लाई और थोड़े थोड़े पैसे ले जाओ गल्ला लेके आना है, ते तीसरी ड्यूटी ए लाई राह जांदियां पिंडा थावां मुसाफरां चो आंदियां जांदियां काफलियां तो मेरे यूसुफ दियां भी खबरां ले दिया जाना, मेरे यूसुफ नूं तलाश कर दिया जाना। अल्लाह अल्लाह अल्लाह। ते नाल की कहंदे अल्लाह दी रहमत तो मायूस नहीं होना चाहिए। जाओ बच्चों अल्लाह दी रहमत तो मायूस ना हो, जाओ मेरा बिन्यामीन छुड़ा के ले आओ, नाले मेरे यूसुफ नूं लब के ले आओ, नाले गल्ला लेके आओ। हजरात तवज्जो फरमाना की गल पिछली चली गई क्योंकि तार दा रौला है कोई। भाई थक तो नहीं गए, नहीं लगता थक गए हो, पक्की गल है। इंशाल्लाह मैं उन चंद मिनटां अंदर बात खत्म करांगा। पूरी कहानी सुनोगे, कुरान दी कहानी है, ये नावल नहीं, अखबारी नहीं, ये इधर उधर दा किस्सा नहीं, अल्लाह दे कुरान दी बात है। हजरात इंशाल्लाह मैं पूरा करांगा, अल्लाह की रहमत नाल भावें फजर दी जान हो जाए। सुनोगे ना इंशाल्लाह, बोलो बोलो सुनोगे ना, हाथ खड़ा करो जेड़े थक गए ने हैं। पट्टी साहब दी खैर मैं तुहाडा फिक्र पिया, पट्टी साहब ने थकदा वैसे तो झटका लग गया ना एवें। हजरात थकना नहीं, मैं इंशाल्लाह बात जल्दी खत्म करांगा अल्लाह की रहमत नाल। दसो भला बात किथे पहुंची सी, कितना राउंड चले ने हुण, तीसरा कितना चक्कर जा रहे ने, तीसरा चले किथे ने, मिस्र की लैन किदे कोलों, बादशाह कौन है इन्हां नूं पता चलिया, हाले तक कोई पता नहीं चलिया। जिहदे कोलों गल्ला लैण जाने आ ए कौन है,
ਹਾਲੇ ਤੱਕ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਚੱਲਿਆ, ਸਕੇ ਭਰਾ ਨੂੰ ਪਹਿਚਾਨ ਨਹੀਂ ਸਕੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਆਓ ਮੁਸਲਮਾਨ ਹੁਣ ਜ਼ਰਾ ਗੱਲ ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣਨਾ है। ਹੁਣ तीसरी बार आए ना, अल्लाह अकबर कबीरा। एक ते जनाब थोड़े थोड़े पैसे लेके आए, आके घेरा पा के बैठ जाते ने अजीज मिस्र दे कोल और कहंदे की ने अय्युहल अजीज मस्सना व अहलन ज़ुर्रो। ए अजीज मिस्र जी आ थोड़े थोड़े पैसे लेके आए हाँ, हालात बड़े तंग आ गए ने, साडी फैमिली ते बड़ा औखा वेला आ गया है, साडे घर वाले ते बड़ा मुश्किल वक्त आ गया है। अल्लाह वल्ला मस्सना व अहलन ज़ुर्रो जिना बिबिज़ातिन मुस्जातिन। आ थोड़े थोड़े पैसे लेके आए यहाँ, गल्ला ज्यादा चाहिए है। अल्लाह अकबर कबीरा। पैसे थोड़े ने, आटा ज्यादा चाहिए है। जेड़ा एदा बनना है ओदे नाल ते गुजारा नहीं चलना, डंग नहीं टपना। मेहरबानी करो फाता सद्दक अलैना। जेड़ा इन्ना पैसियां दा बनदा है वो भी दे दो ते नाल कोई मेहरबानी करके सदका कर दो। अल्लाह सदका करने वालियां नूं बेहतरीन बदला अता कर देंदा है। जेड़ा अल्लाह दे राह खर्च करे अल्लाह और ज्यादा देंदा है। अल्लाह चोलियां भर के अता करदा है। अल्लाह जिन्हां ने दर्स बनाया, अल्लाह जिन्हां ने ये नेकी दा इरादा कीता है, मेरे मौला इस इरादे नूं पाया तकमील तक पहुंचा। भाई रिजवान दी कब्र मेरे मौला जन्नत दा बाग बना। अल्लाह वाले दैन भैणा भरावां नूं अल्लाह सब्र जमील अता फरमा। हजरात गिरामी तवज्जो फरमाओ जरा, जड़ी बात मैं समझाना चाह रहा ये मिन्नतां कीती जा रहे ने, तरले पाई जा रहे। एक ने रुका कड़िया है, कहंदा अजीज मिस्र दी आ साडे अब्बा जान ने रुका दिता है, अपने दास्तान हम लिखी है, अपनी परेशानी लिखी है। अल्लाह वल्लाह अल्लाह और रुका भी पढ़ लो ते बिन्यामीन भी छड़ दो ते साडे पैसे थोड़े थोड़े ने, आटा ज्यादा चाहिए है। अल्लाह अकबर कबीरा। नाले मिन्नतां करदे पे नाले रुका दे छड़िया है। जदों रुका खोलिया तो लिखिया की है, मैं फरजंद इसहाक नबी दा। पहले लोग खत लिखते सन ना, पहले अपना नाम अपना शहर मैं कित्थों लिख रहा मैं कौन हाँ। हुण ते टेलीफोन मोबाइलों का दौर आ गया, खत की लिखिया जा रहे तो जो फरमाना पाबे हो मैं फरजंद इसहाक नबी दा। जनाब यकूब अलैहिस्सलाम इसहाक अलैहिस्सलाम दे बेटे ने, इसहाक अलैहिस्सलाम इब्राहीम अलैहिस्सलाम दे बेटे ने लिखिया की मैं फरजंद इसहाक नबी दा। ते जिस दी शान उचेरी इब्राहीम खलील रबाना, ओ जद मुबारक मेरी। अल्लाह अल्लाह पढ़ बिस्मिल्लाह, इस तो पिछे मैं लिखा सलाम तुसानू ए बादशाह मुल्क मिस्र दे, तेरा याद नहीं नाम असानू। सोने तेरिया सिफतां ही सुनिया ने, तेरिया खूबियां बड़ियां सुनिया ने, तेरिया तारीफां बड़ियां सुनदा रहा, पर प्यारिया पता नहीं तेरा नाम की है ते कीदा जाए। अल्लाह अल्लाह गैब दी खबरां ते अल्लाह जानदा है। अल्लाह अकबर कबीरा। ए नहीं सी पता जिदा नाम चावा नाल आप यूसुफ रखे, ओ मेरा यूसुफ ही चिट्ठियां पढ़ रहा है। ते कहना की चाहते ने, आखे पहला मेरा यूसुफ मेरा दिल दा जानी, अखियां दी रुशनाई। पहला यूसुफ मेरा दिल बर जानी, अखियां दी रुशनाई। ओ खेडन गया नहीं वापस आया, ते मैनू खबर ना काई। ओ बादशाह सुने जंगलां विच बगियाड़ा खादा, मेरा दिल बर जानी। कुर्ता उसदा खून दा भरिया, एक मेरे कोल निशानी।
اللہ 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 او بادشاہ وا تو میرا بنیامین چوری دے کیس رکھ لیا ہے، اے میرا لال چوریاں کرنے والا نہیں، اے میرا شہزادہ چوریاں کرنے والا نہیں۔ دوسری بات ہے میں تے پہلے ہی بڑا دکھی ہاں، میں تے پہلے صدمیاں دا ستایا، میرا لال یوسف پراواں نل گیا اج تک واپس نہیں آیا سونیا، میں تے پہلے ہی بڑا دکھی ہاں، میرے دکھ دا خیال کر، میرے غم دا خیال کر، میرا بنیامین دے دے۔ اے لال چوریاں کرنے والا نہیں، اے میرا پتر چوریاں کرنے والا نہیں ہو۔ اللہ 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 جو کچھ اس دے بورے وچوں اے نکلیا مال تو ساڈا، اے کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا۔ اللہ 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 جناب یوسف علیہ السلام دی نظرہ دی ٹک ٹکی خاتے لگیے او ترنے مارن دے نے منتا کرن دے نے، جناب یوسف دی نظرہ خاتے ٹکیاں نے۔ پہلا یوسف دل بر جانی اکھیاں دی روشنائی، او کھیڈن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہ کائی، یقین اکھیاں ڈل پیاں اڑ گیاں، اتوں آواز آئی سونیا نارو میرے پیاریا نارو، ہن دس دے میں کون؟ اللہ جی دس دے، فرمایا دس دے میں کون؟ اے پرا جدوں منتاں کرن دے سن جناب یوسف علیہ السلام بولے، جناب یوسف علیہ السلام نے سوال کیتا تو جو اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قال هل علمتم ما فعلتم بیوسف، او خلا منگن والے ہو، صدقہ منگن والے ہو، یار ایک گل تے دسو نا کچھ یاد بھی ہے جے، کچھ یاد بھی ہے جے پرا یوسف نل کی سلوک کر بیٹھے ہو کہ یاد بھی ہے؟ او یاد بھی ہے جے پرا یوسف نل کی سلوک کیتا ہے؟ جدو یوسف دا نام سنیا تے سارے کم گئے، پریشان ہو گئے۔ یا سانو پتہ ہے جنہاں نے سلوک کیتا تے یا اونوں پتہ ہے جڑا اتے بیٹھا ویکھ رہا سی تے یا پھر اونوں پتہ ہے جی دے نال بیتیاں نے، تیسرا کسے نوں پتہ؟ پریشان جو ہو گئے۔ ابا جی نو آج تک نہیں پتہ چلے اساں کی کیتا ہے تے واقعہ کنان دا ہے، انہوں مصر بیٹھے ساڈے گھر دی گل کنے دس دتی؟ پریشان ہو سوچی پہ گئے، انہوں کے پتہ چل گئے۔ حضرات ذرا توجہ فرمانا تے کی کہندے قالوا قال هل علمتم ما فعلتم بیوسف، کچھ یاد بھی ہے جے پرا یوسف نال کی سلوک کیتا ہے؟ اللہ اللہ پسندر چے میں گوئیاں کر لپے، انہوں کنے دسیا، انہوں کنے پتہ چل گیا ہے؟ ایک کہندا کتے یوسف ہی نہ ہوئے۔ قریبی اذان اے جڑی ہونی دوستو قریبی ہونی قریب ہونی ہے جڑی قریبی ہوگی نو سنا حضرات توجہ فرمانا ذرا، کہنے لگے کتے یوسف ہی نہ ہوئے، کتے یوسف نہ ہوئے، کہندے تے ویچ چھڈیا سی تو غلام بن گیا سی۔ ایک نے حوصلہ کیتا متھے تے نظر ماری، کہندا رب نہ بھلاوے او پراؤ اور جدیاں منتاں کرن دے ہو اے سیزے مصر اپنا گواچیا ویر یوسف لگدا ہے۔ کہندا تینوں کی پتا؟ کہندا میری پیشانی ویکھی، دی پیشانی بابا جان نال ملدی ہے، اے دی پیشانی تے دا چہرہ ابو جان نال ملدا ہے۔ کہندے یار جدوں بولدا ہے دی آواز بھی ابے نال ملدی ہے، کتے یوسف ہی نہ ہوئے پوچھ کے نہ لئیے۔ ہن سارے سنگ دے ڈردے بول کے کی کہندے قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف، بڑیاں سخاوتاں والیا سچی سچی دس کتے تسی یوسف تے نہیں ہو؟ قال انا یوسف، ہاں ہاں میں ہی تواڈے اپلیکھیاں دیا مارا کھان والا یوسف ہاں۔ ھذا اخی، جیڑا گوڈے نال گوڈا لا کے بٹھایا ہے، اے میرا ٹوپا چور نہیں ہے، میرا ماں جایا ویر ہے۔ اللہ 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 تے نال ایک جملہ بولیا قد من اللہ علینا
اے میرا کمال نہیں میرے اللہ دا کرم ہے اللہ پاک نے منڈیاں چ لکھ دے یوسف نو بادشاہ بنا چھڑیا ہے وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے اللہ واللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا شب غم بھی آخر بسر ہو گئی شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے تڑپتے سحر ہو گئی اللہ واللہ راز کھل گئے راز سناؤ بجی دا کی حال ہے کہندے پڑھ نہیں جے لیا سارا کوئی تے پڑھی بیٹھے ہو وہ تے رات بھی یوسف یوسف دنے بھی یوسف رو رو کے اکھیاں دی بنائی چلی گئی فرمایا جلدی کرو میرا کرتا لے جاؤ ابا جان دے چہرے تے پاؤ میں دعا کرنا اللہ میرے بابا جان دی اکھاں دا نور لٹائے گا ادھر کرتے والا چلیا ادھر یعقوب علیہ السلام نے پوتیاں پوتے نواں بیٹے سارے بلا لے سارے کٹھے ہو کے بیٹھ گئے تے گلاں پہ کر کے خیر ہوئے اگے ابا جی روندے روندے ہوندے سن چہرے تے آنسو ہی نہیں سے مکدے اج سویر دے مسکرا رہے نے پوچھئے خیر ہوئے بابا جی ابا جی خیر سے سانو بلائے کہن لگے بچے تمہیں اس واسطے بلائے جدوں دا سویر دا اٹھیا ان ہواواں فضاواں چوں میرے پیارے یوسف دی خوشبوئیاں آئی جا رہی ہیں انی لاجد ریح یوسف اج سویر دیا یوسف دیا خوشبوئیاں آئی جا رہی نے اللہ ادھر کرتے والا آ گیا انج چہرے پہ کرتا پایا نالی اکھیں دا نور آ گیا ہے ابو جی معاف کر دو غلطی کر بیٹھے ہیں تانوں کیا سی بگیاڑ کھا گئے بگیاڑا نہیں سکھاتا اسا جو کیتا سو کیتا ابو جی غلطیاں ہو گیاں معاف کر دو کہ پتر کی ہویا ہے ابو جی جی دے کول تیسری بار غلہ لین گئے ہیں اللہ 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 تہاڈا رکا لے کے جی دے کول گئے ہیں او بادشاہ کرما والا تہاڈا بیٹا تے ساڈا ویر یوسف نکلے ہے میرا یوسف ابا جی ہاں بادشاہ بنا بیٹھا ہے انہوں اللہ نے بادشاہ بڑا چھڑیا کہندہ سی آ جاؤ اللہ نے بڑا کچھ دیتا آ جاؤ کہندے ابا جی تیاری کرو چلیے جناب تیاری ہو گئی قافلہ جا رہے جناب یوسف علیہ السلام نے پتہ چلیا میرے بابا جان آ رہے اپنے ساتھی لے کے شہروں باہر نکلائے استقبال کرم بابا جان دا کئی سالہ تو بعد آج باپ دا چہرہ دیکھ رہے باپ سوچ رہے پتہ نہیں پتر پہچان سکا گے نا بڑھا ہو گیا چھوٹا جا ہوندا سی جدو پتر نو میں کرو ٹوریا سی آج میرے بیٹے دے چہرے تے کیا کیا تبدیلیاں چکیاں اور گیا سوچ دے آ رہے نے جدو قریب آئے تے سین نال سینہ مل گیا ہے اللہ واللہ نال ٹائی نکل گیا رونا شروع کر چڑے آئے اللہ واللہ اللہ دوے طرفوں ملنے کارن گل وچ بائیں پیاں درد فراقو اسے ویلے ٹائی نکل گئیاں ہن گل وچ پکڑی یعقوب یوسف نو چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوے حضرات دکھاں دا علاج کیے اللہ پاک دا قرآن کہندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دا ذکر تیرے میرے دکھاں دا علاج ہے پریشانی آئے دکھ آئے دل صدمہ پہنچے اللہ دا ذکر کریا کر اللہ دی یاد اندر دل بہلایا کر اللہ دا ذکر تیرے میرے دکھاں دا علاج آج کے درس کی آڈیو ریکارڈنگ ابھی آپ کو کیمرہ مین سے مل سکتی ہے عبدالحمید محمدی صاحب رائے ونڈ والے اور سی ڈی یہ کچھ دیر کے بعد تیار کریں گے تیار کرنے کے بعد ملے گی دارالتوحید اسلامک سی ڈی سینٹر وہاں سے آپ کو یہ ملے گی بھائی رضوان کے لیے دعا کی درخواست ہے اللہ تعالیٰ بھائی بابر دا بیٹا بیمار ہے بھائی رضوان دا کزن اس بچے واسطے بھی دعا کرنا اللہ تعالیٰ اس بیمار بچے نے تندرستی دے اللہ انہوں صحت دے جنہیں ہسپتالہ جی داخل نے جنہیں کراچ بیمار نے جنہیں اس مجلس اندر بیمار بیٹھے اللہ سارے انہوں اپنی رحمت اللہ شفا عطا فرمائے اور خصوصاً ساڑھے بزرگ مانے خان صاحب اور بھائی عمران صاحب سیف اللہ صاحب اللہ انہی خدمات میں انتا قبول فرمائے اور بھائی نواز بھٹی صاحب بھائی طاہر صاحب اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے ٹھیروں برکتہ عطا فرمائے اور جتنے مہمانان گرامی تشریف لے آئے میں نامہ تو واقف نہیں ہوں میں سارے واسطے دعا کرنا اللہ پاک زندگی اندر عزت اندر صحت اندر برکت فرمائے فقیران آئے صدا کر چلے میاں خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ جتنے میرے بھائی آئے بزرگ آئے معصوم بچے آئے اللہ پردے اندر ماما بہنا بھی بیٹی ہوں گے اللہ سب دی حاضری قبول فرما اللہ جنت دی حاضری نصیب فرمائی حوض کوثر تے نبی پاک دے حوض کوثر تے کٹھیاں فرمائی آپ سرکار دے خوشبودار ہتھاں تے اللہ حوض کوثر دا پانی نصیب فرمائی اللہ جتنے بھائی بیمار بہنا بیمار ماما بیمار بزرگ بیمار بچے بیمار اللہ کل بیمارن تندرستیاں شفاواں عطا فرما اللہ جڑے ساڈے اندر بیمار بیٹھے نے اللہ شفائی کامل عاجل عطا فرما اے میرے کریم مولا مقروضاں دے قرضے دور فرما رکے کاروبار چلا اللہ سب دی روزی اندر کاروبار اندر برکتاں فرما اللہ جڑے تیرے بندے تیری راہ اندر خرچ کر دینے یا اللہ چوریاں بھر بھر کے عطا فرما یا اللہ جنہوں نے دیتا ہی اپنے رستے اندر خرچ کرنے دا جذبہ بھی عطا فرما اے میرے کریم مولا اس مقام تے تیرے دین دا مرکز بننا ہے اللہ کامیابیاں عطا فرما اللہ جلدی پائے تکمیل تک پہنچا اے میرے کریم مولا پائی رضوان دی قبر جنت دا باغ بنا اللہ پائی عمران دی محنت قبول فرما اے اللہ کریم جتنے میرے بھائی آئے جتھو آئے نے ویر محمد تو آئے راجہ جنگ تو آئے اٹھیل پور تو آئے اے میرے مولا ریمنٹ تو آئے اللہ سب دا آنا بیٹھنا سننا قبول فرما اللہ قدم قدم قبول فرما اللہ اس راؤ خان دے جتنے روشن ضمیر آئے نے میرے بھائی آئے نے کسے بھی مسلک نال جماعت نال خاندان برادری نال تعلق اللہ جی سب دا آنا بیٹھنا سننا قبول فرما اللہ سب دیاں غلطیاں گناہ معاف فرما اے میرے کریم مولا سب دے سینے نبی پاک دے پیار نور نور فرما اولیاء کرام بزرگان دین دی تعظیم تے ادب نصیب فرما اپنی توحید دی سمجھ عطا فرما یا اللہ بے اولاداں نیک صالح اولاد عطا فرما اولاداں والے دی اولاد نیک تے فرما بردار بنا اللہ جنہ کول بیٹے نیک بیٹے عطا فرما اللہ جنہاں بیٹیاں دتیاں اللہ بیٹیاں دے نصیب اچھے بنا اللہ تیاں دی قسمتاں چنگیاں بنا یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام یا حی یا قیوم حضرت حافظ یحییٰ صاحب عزیز میر محمدی اللہ نبی قبر جنت دا باغ بنا اور بھی جتنے بزرگ اللہ دنیا تو چلے گئے اللہ بزرگاں دی قبر جنت دے باغ بنا اولیاء دی قبر تے مولا رحمت دی برخا برسا اے اللہ جتنے ہاتھ اٹھے اللہ سب نو حج عمرہ نصیب فرما سب نو مکہ مدینے دی زیارت نصیب فرما اے اللہ جنہ جنہ ویراں نے پروگرام دے واسطے کوشش کیتی ہے اللہ انہاں دی روزیاں کاروبار وچ برکت فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.